جناب بار محمد بخش نمبردار دعا فرماؤ اللہ مرحوم دے درجات نو بلند فرمائے، انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے، سانو بھی انہاں دی موت تو سبق حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن کریم دی ایک آیت پاک دا میں تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ تو آڈی خدمت گزارش ہے کہ تسی سارے حضرات توجہ میری طرف کرو گے انشاءاللہ، تاکہ میں لمبا سفر کر کے آیا، پھر میں لمبا سفر اسلام آباد دی طرف کرنا ہے۔ میرے بہت اچھے دوستاں چو ایک اچھا دوست بھائی محمد اعجاز الحق مدنی صاحب نے یہ جدو حکم کر دینے تے پھر نال چھوٹی چھوٹی شرطاں بھی رکھ دیں دینے تے سانو پھر انہاں دیاں شرطاں سمیت انہاں دا حکم قبول کرنا پہتا ہے۔ اور گرمی ہے سے لیکن اللہ پاک نے ہوا چلا کہ گرمی دی شدت بھی کم کر دیتی ہے، ہون امید ہے بھی کچھ تھوڑا ٹائم تسی کٹ جا سکتے۔ دوسری مصیبت ہے جس بندے دا کوئی دسترخوان پہ ہوئے وہ مولوی دی سن دے سچی گل جائے، دسترخوان اگو آ جائے تے آدر میاں پہلے تو عام بعد میں کلام تے جاٹا آدر میاں بکھے بندے دی تے نماز نہیں ہوتی تو تقریر سناؤ گا یقین جا صرف اے جڑا دسترخوان پہ آنا اے تجھے چالو تے باقی اگے اگے ہو جو بعد جی بشال ہم آگے انشاءاللہ اے جڑا پہ آنا جی اے دسترخوان انہوں کٹھا کر دے ایتھے ہی بس ماشاءاللہ ہون تو اسی قریب قریب ہو جو جنہیں اندر کو دسترخوان چاہی گئے اور قریب ہو جاؤ صبر دا پھل مٹھا ہے انشاءاللہ پھر اگو آ جائے ثواب دی نیت نال نیڑے نیڑے ہو جائے۔ جزاک اللہ جزاک اللہ۔ دوستو جس دور زمانے وقت تو آڈا میرا گزر ہو رہے ہیں ایسا زمانہ ہے کہ جس بندے دا بھلا سوچو او بھلا سوچن والے بندے نو اپنا دشمن سمجھ دے، تو جڑا بندہ ٹھگی لائے رنگ برنگیاں او دے سامنے گلاں پیش کرے لالچ دے وے تے او آدم اے بندہ بھئی ساڑھا کو خیر خواہ ہے پتہ ادو لگ دا ہے جدو سارا جگا، کیونکہ جب تک لالچی زندن ٹھگ بکھے نہیں مرد۔ اور اس صرف آج دی گل نہیں، قرآن اج بے شمار ایسے واقعات نے کہ بھلا سوچن والے انہوں لوگاں پتھر مارے، بھلا کرن والے انہوں لوگاں پیرنج کنڈے بچھائے، سمجھ گئے ہو سو بھلا سوچن والے بھلا کرن والے دیاں نو طلاقاں دیتی، بھلا سوچن والے اس اعلیٰ ذات دے خلاف قتل دے منصوبے بنائے، جنہیں جہنم تو بچان تے جنت دے پہنچان دا لوگاں نال وعدہ کیتا بھی اے پاسا مل لو تے جنت نے اس پاسے نہ جوے آئے دوزخی نے، ایسی بھلائی کرن والی ذات نو بھی لوگاں معاف نہیں کیتا۔ پھر میں کون ہونا تے تسی کون ہوندے ہو، کرو خبر کس نے سچی گل گھر جا کے۔ پھر بھی کیا حشر کی ہوندہ مثال دے دینا، اے مہندی دیتے رسمہ رواج تے کوئی بندہ کھڑا ہو کے گل کر دے وے بابا بزرگ کی خبردار کسے دی میں دیکھیا میں اپنی بیٹی یا کسے اپنی گھر دی خاتون دے سر تو بوشن لتھا ہویا ہوئے، خبردار شادی تو تے بے پردگی نہیں کرنی، خبردار کوئی ڈھول شول نہیں وجاونا، خبردار کوئی بینڈ باجی والے نہیں سدنے، اے بابا گھر گل کر کے دے تے بوٹ پتہ کی ہو سی سارے بال بچے کٹھے ہو کے تے اماں نو آکشن ابے نو کی ہو گیا
اگوا دیئے میرا پوتر تو تا آج ہے اے دے حال ویکھن میں ہی تا زندگی گالی بیٹھی انہوں مالیہ خولیہ ہو جائے سچ بولن والے نو مالیہ خولیہ ہوندہ جس آکیا بے پردگی نہ کرو انہوں مالیہ خولیہ ہے جس آکیا پاک پیغمبر دی شریعت اس طرح نبی دا دل نہ دکھاؤ ڈھول نہ بجاؤ بینڈ باجا نہ کڈو مراسی گانے نہ سنو جناب شادی دیتے کوئی کنجریاں شنجریاں نہ سدو حرام دا مال انجھے ضائع نہ کرو حرام نہ کرو تے اون مالیہ خولی ہو گیا نہیں اس سچی گل کیتی ہے تے سچ ہضم کرنا ایک کسے دکا میں کونوں نہ تسی کونوں دے ہو جدی خاطر اللہ نے کائنات بنائی کائنات نو رونقاں دیتیاں حضور نہ ہوندے کچھ بھی نہ ہوندا ساڈا عقیدہ ہے تے جندہ ہے او سبحان اللہ کے باقی اپنی قسمت نواکھے اس جملے تے سارے نہ بولو حضور نہ ہوندے کچھ بھی نہ ہوندا اے ساریاں رونقاں جڑیاں نظر آ رہی نے اے رونقاں نے میرے مصطفیٰ دے چہرے دی رونق دی وجہ تھی اے تیرے میرے جڑی رونق بنی ہوئی ہے جڑی تیری میری ٹور بنی ہوئی ہے جڑی تیری میری گل بنی ہوئی ہے اے جڑا تیرے میرے عباں تے اللہ پردہ پائی کھلا ہے تیری امینوں نہیں دستا میریاں تینوں نہیں دستا اور میاں سارے دیاں گلنا چھپا کے کھڑا ہے جڑی تیری زمانت گل بنی ہوئی ہے میں بھی سر چاہ کے ٹرنا تے تو بھی سر چاہ کے ٹرنا ہے تیری بیوی اگے عزت ہے بیوی تیرے اگے عزت ہے آپ رات اگے عزت ہے پیو پتر دی عزت ہے اے جڑیاں تیریاں میریاں عزتاں تے ٹورا بڑیوں یعنی میں کائنات دے رب دی قسم کھا کے کہہ سکتا اے اصل گل ہے اس گل والے دی جو دی گل نہ ہوندی تے کسے دی گل بھی نہ ہوندی حضور دی گل دی وجہ تو ساری گل توجہ ہے میرے طرف اچھا بھئی جن دی اپنی آپ پہ گل بنی ہوئی او نہ بول لیتے جن دی گل حضور دی گل دی وجہ تے او بول لے ذرا حضور دی گل نال تیری گل حضور دی گل نال میری گل حضور دی گل نال کائنات دی گل ایک کائنات دیاں رونقاں خوشبوواں اے دن اے رات اے پہاڑ اے اشجار اے بہار اے چند دی چاندنی سورج دی تبانی چاریاں دی جگمگاہٹ بسمان دی بلندی زمین دی پستی آبشاراں دی کھڑکھڑاہٹ دریاواں دی روانی سمندراں دی طغیانی اے سبزے اے کھیتیاں اے زمین دے نظام دا جڑا سارا کچھ نظر آ رہے ہیں اے صرف رونق ہے مصطفیٰ دی صلی اللہ علیہ وآلہ وسلم کیونکہ حضور نے ہاتھ چاہ کے برکت والے ہتھا نال رحمت والے ہتھا نال سورج نو موڑن والے ہتھا نال چن نو توڑن والے ہتھا نال درختاں نو قدمت بلان والے ہتھا نال پتھریاں نو کلمہ پڑھان والے ہتھا نال با برکت ہاتھ چوکے آکے اسی اللہ مینوں پتہ ہے میری امت کی کرنا ہے مہربانی کریں انہاں دے اعمال کج کے رکھیں پردہ پا کے رکھیں انہاں نو بدنام نہ کریں ذلیل نہ کریں تے اتنے نہیں کل قیامت والے دن بھی جدو حشر دا میدان ہو سی اس ویلے بھی میری امت دے اعمال اتنے کجیں کہ کسے دوسرے نبی دی نظر بھی میرے امت دے اعمال تے نہ پہ جائے اللہ فرماتا سونے ہونتے ہاتھ چال ہے تو دوجے نبیان دی گل کرنا ہے میں تینوں نہیں وکھاونے گناہ گار جانے پروردگار جانے میں سوڑیا تینوں بھی نہیں وکھانے یہ سارے سبحان اللہ کو پڑھے لکھے بندے ہو پڑھے پنجایت والے بندے ہو میں گل کر رہے تھے اللہ اپنے نبی نو تو اے ساڑے عیب کیوں نہیں وکھاونے اللہ فرماندا ہے بے وقوفا جیڑی گل نبی ویکھ لوے او دا ہو جاندا ہے گواہ تے اگر نبی گواہ ہو گیا تیرے گناہاں دا تیری بخشش کوئی نہیں ہونی اس تے میں جانا تے تو جان میرے مصطفیٰ نو کیوں تکلیف دینا ہے میرے حبیب نو کیوں تکلیف دینا ہے میرے نبی نو کیوں گواہ بڑھانا ہے کیونکہ نبی جس گناہ دا گواہ ہو جائے ماذ اللہ بچائے قیامت اللہ دن حضور آکھن دا انہوں میں گالی کر دیا آپ سنے ہیں میں انہوں چوری کر دیا آپ ویکھے ہیں میں زنا کر دیا آپ ویکھے ہیں اور جس گناہ دا نبی گواہ ہو جائے او دی بخشش ہو سی سر علیندے ہو زبان نے علیندے افسوس ہے جٹو کھڑک میں سستی نہیں کیتی حکومت رو تو سنج گھبرائے بیٹھے ہو ماشاءاللہ کھڑک میں سستی کیتی اللہ دے بندے ہو
تسی اللہ نہ چھوڑے اللہ نہ توڑا دی جو جائے باکڑ بلے مسلط کی تن جدو کنک لئی سو مانگی ہو سی وچے تو سستی ہو سی کیوں اے حکومت نہ رو اپنے عمال نہ رو اللہ دی قسم زرداری شباز شریف عمران خان نہ رو اپنی کیتیاں نہ رو اسی کیتا کیے اس ساڑھے واسطے کی نہیں کیتا تگو اس واسطے کی کیتا ہے ذرا سوچو تو صحیح نہیں اجے تے سی باندر نہیں بنے اجے تے اللہ ساڑھیاں شکلہ کتیاں تے رچھاں تے باندرالیاں نہیں بڑھائیاں شکل تبدیل نہیں کی تھی کیوں اے دے وچ میرے نبی دا حصہ ہے ایک دن حضور انجوے کہ اللہ سائیاں میں نے پتہ ہی نہ برے عمال کرنے نہیں انہاں دن نہ ویکھی میرے چہرے در ویکھی انہاں دیا شکلہ نہ بدلے فرمایا سونے موک گئی گل اے جو بھی کرے سن انہاں دے چہرے موڑ بھی سونے سونے راس ورنہ اگر میں تے نہیں میں تھانے دار صاحب نے کہا قرآن چالے اور تو رکھو نہ دے سر تے بمائے میرے توڑی چلو موڑی میرے سر تے قرآن رکھ کے آکی بھی کیڑے گناہ جڑے پچھلی قومیں کیتے ہیں تو نہیں کیتے بلکہ ساڑھے گناہ ہیں جدے بھی تھوڑی تبلیغ کر لی مڑ سور لینے ہیں تاکہ قیامت اللہ دیں میں بھی اللہ دے دربارے پیش ہونا بھی اتنے لوگ تری عزت کر دیں تو گل کوئی نہ سمجھائے سور لا کے پیسہ لوٹ لے میری عادت ہے کہ میں پہلے 10-15 منٹ اپنی صلاح واسطے کر لگ کروں دوسرے نیک آدمی دوجے نبیان دے سامنے جدو عمال کھولے جانا ایماندار نہ دسو او نبیان دی امتہ اکثر نہیں اللہ سائیاں آسا تا ایک دو ترائے کرتوت کیتے تھے سانو باندر بنا دیتا تھے انہاں دے دفتر بھرے پہن تھے انہاں کچھ بھی نہیں ہوا کہ فرمایا انہاں دا موہ نہیں انہاں دے سائیاں دا موہ انہاں دا موہ نہیں انہاں دے سائیاں دا موہ انہاں دا سائیں جو کملی والا سی اس ریوڑ دا اس چھیڑو جو کملی والا ہے رکھوالا جو کملی والا ہے سنبھالن والا جو کملی والا ہے اس گلشن دا مالی جو کملی والا ہے اللہ اس باغ تے اس گلشن دے پھول نو کچھ کر سکتا ہے کوئی جدا مالی مصطفیٰ ہوئے اس امت دی شکل بدل سکتی ہے کہ جدا رکھوالا کملی والا ہوئے جدی اس سے تسی آئے ہیں تسی آئے ہو تو دوستو کم از کم کدی کلیاں بیک کے میں بھی سوچتا تے تسی بھی سوچو یار ساڑھا نبی 23 سال کدی انہیں جوان دی روٹی رج کے نہیں کھا دی اچھے غریبی دی وجہ تو نہیں کھا دی نعوذ باللہ حضور غریبان تسا امیر ہو حضور غریبان نہیں انہاں ساڑھے غام بچ نہیں کھا دی جدو حضور نے صلی اللہ علیہ وسلم دی تدفین ہو گئی نا امی عائشہ حجرے وہ بندہ بولے جنہوں امی عائشہ پچ دی سیدہ طیبہ طاہرہ دے حجرے چے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نے جدو صلاح دیتا نا تے حضرت انس حضور دے غلام آن تے گزرے سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ دے بوئے تو حضرت فاطمہ نے رو کے فرمایا انس انہوں دفن کر رہے ہو جائیں 23 سالج کدی صبح شام راج کے جوان دی روٹی بھی نہیں کھاتے صبح بھی اگر غم کیتا ہے تو تیرے میرے واسطے دوپہر بھی غم کیتا ہے تو تیرے میرے واسطے رات بھی غم کیتا ہے تو تیرے میرے واسطے اور اتنے غمگین حضور ایک دن میرے محبوب علیہ السلام رات سردی شدید پہ رہی ہے ککر پہ رہا ٹھنڈی ہوا پہ ہی چلے حضور پاک نکلے بے ہون ابو جہل ادھی رات جا کے تبلیغ کرے نہ ہو سکتا ہے کلمہ پڑھ لے حضور پہنچے جا کے دروازہ کھٹکایا اندروں ابو جہل اپنی بیوی نے آکھیا ویک کوئی بہت مجبور ہے جڑا اس ویلے میرے بوئے تے آئے کھڑا ہے تے تو گواہ ہو جا جیڑی شاید مطالبہ وکرے سی آج میں انہوں خالی واپس نہ لوٹائی سان کیونکہ ہر کوئی اندر ستا رضائیاں لے کے کونے مجبور جڑا اس ویلے ساڑھے بوئے تے آیا بوہ کھولے اس تے حضور کھلوت آئے دروازہ کھولے آقا کھڑے جن واسطے پوری کائنات دا نظام اللہ بنایا ہے پھبایا ہے سجایا ہے حضور کھڑے دروازے تے حسین کر کے بیکھے کہنے لگا تینوں کیڑی شاہ جڑی آرام نال نہیں بان دے آئے کیڑا کوئی مسئلہ کی ہے کہ جڑا تنو آرام نال کر اتنی شدید سردی ویچی میرے بوئے تے لایا ہے حضور دی زبان جو جملہ نکلے جب میں ایک گل کہہ کہ تقریر ختم کر دیں تے ہو گئی یقین جانو حضور فرمایا تیرا جہنم جانا میں نو سوکھ نال ساؤنڈ نہیں دیں
دوزخ جانا مینوں سکھ نال سون کیونکہ اللہ دا قرآن کہندہ ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم اللہ دا قرآن گواہیاں دے رہے آئے پکی گلے جڑا رسول میں توڑے وال بھیجے آئے جڑا سونا آیا ہے کو صلی اللہ جڑا سونا آیا ہے من مونا آیا ہے نا دن نا مہینے تے نا سال تے مکڑی نا دن نا مہینے تے نا سال تے مکڑی اے آمین گل حشر نو تیرے لال تے مکڑی اے آمین گل حشر نو تیرے لال تے مکڑی کیڑا کملی والا کیڑا آمنہ دلال کیڑا محبوب رب ذوالجلال کون صاحب شرف و کمال کون جدے ابو بکر عمر نال کون جڑا ہر گھڑی رکھ دے امت دا خیال بولو ذرا میرے یار فرمایا او رسول توڑے وال آیا ہے صلی اللہ علیہ وسلم او دی شان تے عظمت تے فکر وے کہ امتی دے پیرج کنڈا لگ جائے میرے نبی کلو برداشت نہیں ہوندہ تیرا میرا حرسے 2 مربع نے 4 ہو جان تیرا میرا حرسے 5 کروڑ 10 کروڑ ہو جائے تیرا میرا حرسے 20 کروڑ عرب ہو جائے تیرا میرا حرسے 4 فیکٹریاں نے 10 فیکٹریاں ہو جان تیرا میرا حرسے چیئرمین ایم پی اے بن جاواں تیرا میرا حرسے ایم پی اے ایم این اے بن جاواں تیرے میرا شوق ایم این اے تے صدر بن جاواں تیرا میرا شوق ہو رہے پر آمنہ دے لال دا قرآن کہندہ اکوئی حرسے صبحوی دوپہروی شاموی ہر لمحہ ہر گھڑی کہ میرا کوئی امتی دوزخ نہ جائے میرا کوئی امتی پریشان نہ ہوئے میرا کوئی امتی غم میں مبتلا نہ ہوئے میرا کوئی امتی کسی مصیبت دے اندر نہ پھسے آقا دی ایک کوئی فکر ہے کہ میرے امتی نو کدی کوئی کنڈا بھی نہ لگے میرے امتی نو تتیوا بھی نہ لگے یہ میرا محبوب صلی اللہ علیہ وسلم ابو جال نو حضور فرما دینے تو کلمہ پڑھ لے میں خوش ہو جاواں گا انہیں کہا میں سوچ کے آیا سا جیڑا بھی ہویا تے جو بھی آکھے گا من لواں گا پر ایک گل میں منن واسطے تیار نہیں کہ تیرے آکھے لگ کے کلمہ پڑھ لواں ان ذرا تو بھی تنہائی وچ سوچ میں بھی تنہائی وچ سوچاں جدو حضور واپس لوٹے ہونے نے آقا دے دل تے کی گزری ہوئے گی کہ میں تے بھلا سوچن واسطے آیا اگو کیسے بدتمیز نے بدتمیزی نال جواب دیتا ہے کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا مسخر سارے جہاں کو شاہ ابرار نے کیا ارادے اس طرف تھے ارادے اس طرف تھے کہ محمد کو دنیا سے مٹا ڈالیں ارادے اس طرف تھے کہ دنیا کو دوزخ سے بچا ڈالیں ارادے اس طرف تھے کہ دنیا کو دوزخ سے بچا ڈالیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
میرا نبی اخلاق عظیم دا مالک ہے پتھر دا جواب پتھر نہ نہیں دینا لوکی پتھر مار دینے لوکی جادوگر کہندے نے لوکی میرے نبی دی جسم تے مٹی سڑ دینے لیکن آقا فرماتے نے پتھر مارن والیا یارا جے تو میرے ول آویں سینے نال لگاواں تینوں تے کدی نہ دوزخ جاویں اے سینے نال لگاواں تینوں تے کدی نہ دوزخ جاویں ایو وجہ میرے محبوب کڑی گل نال خوش ہوندے نے تو نماز پڑھ ایتھے حضور دی اکھاں مدینے وچ ٹھنڈیاں ہو جان گیاں قرۃ عینی بالصلاۃ ایتھے نیکی کر حضور خوش ہو جان گے 5 ٹائم دی نماز پڑھ حضور خوش ہو جان گے اپنی دھیاں دا پورا حصہ دے حضور خوش ہو جان گے بہناں دا حصہ ادا کر حضور خوش ہو جان گے ماں باپ دی عزت کر حضور خوش ہو جان گے اپنا سرمایہ مسجد مدرسے تے لا حضور خوش ہو جان گے کسی غم زدہ دی حمایت کر حضور خوش ہو جان گے بھکے نو کھانا کھلا حضور خوش ہو جان گے پیاسے نو پانی پلا حضور خوش ہو جان گے مسافر نو ٹکانا دے حضور خوش ہو جان گے رومن والے نو ہسا دے حضور خوش ہو جان گے اجڑے نو وسا دے حضور خوش ہو جان گے جنو کوئی نہ سینے نہ لاوے انو گل نہ لالے حضور خوش ہو جان گے حضور خوش ہو جان گے یا اللہ جڑا اچھی سبحان اللہ کبھے اے دیتے تو بھی خوش ہو جا تیرا نبی بھی خوش ہو جائے میرے آقا نو اس گل تے خوشی ہوندی ہے کہ میرے امتی جہنم کو لو بچ گیا تے جنت وچ جان والا بن گیا حضرت حمزہ شکار دیا دی سڑ آپ شکار کھیلن گئے پیچھے ابو جال نے میرے محبوب علیہ السلام نال بڑی بدتمیزی کی تھی آقا دی بڑی توہین کی تھی حضرت حمزہ دی لونڈی ویکھ رہی سی شام نو حضرت حمزہ واپس آئے نے گھر داخل ہون لگے لونڈی کہن دیئے اس واسطے محمد نو مار دینے کیوں دا باپ فوت ہو گیا ہے او دے باپ دا سایہ سر تے کوئی نہیں ہے او دی ماں بھی فوت ہو گئی ہے یتیم سمجھ کے بدتمیزی کر دینے حمزہ پوچھن لگا گل کیے کہن لگی آج تے اخیر کر دیتی ابو جال نے توڑے بھتیجے محمد نال صلی اللہ علیہ وآلہ وسلم اچھا کیا کیا سارا مادرہ سنایا دل تے ات رکھنا حضرت حمزہ کر نہیں گئے اس جگہ سدھے واپس چلے گئے ابو جال اپنی محفل بیٹھے تے شیخیاں ماردہ پہ آئے آج تے میں کمال کر دیتی ہے آج تے میں بڑا ستایا ہے آج تے میں ویکھیا ہے کہ محمد دی اکھیاں جو آنسو آگئے صلی اللہ علیہ وآلہ وسلم انی دیر نو حضرت حمزہ پہنچے او ساکیا یار اج حمزے نوی داستان سناوانگے بھی خوش ہو جائے گا حضرت حمزہ نے ایک پچھیا نہ دو پچھی سدھا جا کے دے سر دے وچ کمان ماری سر پھاڑ دیتا لو لوہان کر دیتا تے کہن لگا خبردار میرے بھتیجے نو لاوارث نہ سمجھی خبردار میرے بھتیجے نو لاوارث نہ سمجھی کی ہویا جو دا باپ فوت ہو گیا ہے دوستو باپ فوت ہو جائے بندے ککھا نہ لو بھی ہولے ہو جاندے نے ماں فوت ہو جائے بچے گلیاں چرول جاندے نے اس وقت پر ایک کوئی گل کر دینے آن دیاں چیتے جد وفاواں باپ دیاں آن دیاں چیتے جد وفاواں باپ دیاں
अथरू निकलन वेख के रावा बाप दियां अथरू निकलन वेख के रावा बाप दियां ओए आउंदियां चेते जद वफावा बाप दियां अथरू निकलन वेख के रावा बाप दियां ए मियां बाप टुर जांदा है बंदे फिर लभदे ने चार पाई लभदी है बाप नहीं लभदा जुत्ती मौजूद है पाण वाला टुर गया दवाई मौजूद है खाण वाला टुर गया गड्डी मौजूद है बैठन वाला टुर गया कुर्सी मौजूद है रौनक टुर गया इस वास्ते दोस्तों घर दे बुजुर्ग घर दियां रौनकां हुंदे ने बाप मरे सर नंगा होवे ते वीर मरण कंड खाली मावा बाज मोहम्मद बख्शा ए कौन करे रखवाली वे मावा बाज मोहम्मद बख्शा ए कौन करे रखवाली फिर तो इको ही गल करते ने अजला तूने रोब पुराने अज दे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं अजला तूने रोब पुराने अज दे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं मुड़ के लभदे नहीं पुत्र पावे लख जहान तू मंदे ने मां प्यो आखण सारे जग तू चंगे ने मां प्यो आखण सारे जग तू चंगे ने पुत्रा खातिर गैर पिछे लगदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बाप मरे ते बाप मरे ते सारे हौसले ठह जावन पुत्र दिया विच मुसीबतां पै जावन बाप दे हुंदियां कंधां नहीं पौंदियां मां प्यो दे हुंदियां भांडे वखरे नहीं हुंदे मां प्यो दे हुंदियां एक चुल्हे ते खांदे ने माली टुरदा गया ते बिगयाड़ पैंदे गए शरीका उठदा गया विरासतां वंडियां गईयां ये बाप अजी माली है यार खेती साइयां बाप टुर जाए बंदा की फिर इंज हुंदा कहंदा की करां किधर जावां कुछ नहीं सुझदा इस वास्ते मियां जदों नाई सिर ते आया ना फिर पता लगे बाप ते हुंदा बंदा प्यो नूं वध तोए कीता की है मेरे वास्ते ਉਹ बेचारा दाढ़ी पकड़ के आदा है चिट्टे धुप ते कीतन पुत्र मैं कुछ कीता हड्डियां जवाब दे गईयां कमर झुक गई फिर भी कहंदा कुछ नहीं कीता नहीं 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 जिस बाग दा माली जिस बाग दा माली टुर जावे जिस बाग दा माली टुर जावे उस बाग च रहिंदी छां कोई नहीं जिस बाग दा माली टुर जावे उस बाग च रहिंदी छां कोई नहीं जद बाप किसे दा मर जावे फिर जिसम च रहिंदी जां कोई नहीं फिर जिसम च रहिंदी जां कोई नहीं बाप दे हुंदियां यारो सारे
اپنے بندے نے جب باپ کسے دا ٹر جاوے پھر اس دی پھڑدا پاں کوئی نہیں باپ دی عزت کر میرے آقا دا مجمع لگا ہویا ہے صدقے جاواں اس مجمع تو تے صدقے جاواں اس مجمع تو جڑا حضور دی یاد چانسو بہارے آئے میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا کیسا سما ہوئے گا کیسی گھڑی ہوئے گی میرے والے دیکھنا انشاءاللہ ایک جملے جنا تو انہوں ساریاں فضامہ چیر کے تے مدینے پہنچا دیں گا ایک چھوٹا جو جملے کیسا منظر ہوئے گا جدو حضور والضحادہ چیرہ لے کے بیٹھے ہونے نے تے سارے غلامہ دی نظر حضور دے مکھڑے تے ہونی کیسا سما ہوئے گا کیسی گھڑی ہوئے گی یہ تو میرے محبوب علیہ السلام واللیل کی زلفوں میں القمر سجا ہوگا واللیل کی زلفوں میں القمر سجا ہوگا واللیل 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 کی زلفوں میں القمر سجا ہوگا اس جلوہ زیبائی کا منظر کیا ہوگا اس جلوہ زیبائی کا منظر اگر سارے ایمانداری نال سبحان اللہ کہو تو انہوں ایک حدیث سنا ماں ٹینشن نہ لو چشتی صاحب بھی آئے نے حضرت قاری صاحب نے تلاوت بھی کرنی میرا جے گلا ہون گرم ہو رہا ہے کی کریے بھائی ماشاءاللہ کی کریے اعلان ٹائم دے دی میرے خیال ہے باقی پھر سے سبحان اللہ مدنی صاحب خدا تنو سلامت رکھے جڑا مجھے نہیں بلندہ پہ ہو نا تو ہاتھ چاہیں دے ہو او مخیر بول پاؤں یقین جانا جی یہ کمال ہے مدنی صاحب دا ایسا ہتھاں تے لایا سو لوگاں اللہ انہوں اور عزت دے مدینے لے جائے میرے کٹھے لے جائے تو انہوں سارے انہوں لے جائے میرے محبوب علیہ السلام انج کر کے مدینے دی گلی جا رہے سن میں ساری کائنات دے سونے دے شہر بنا کے قربان کرا اس مٹی تو جتو حضور لنگ گئے میرا خیال ہے کوئی گنگا ہی ہو سی جڑا نہ بولے ہو سی تیرے پروٹوکول کوئی فرق نہیں پہندا نبی دی حق جب بولیا کر تیری چودراہٹ تیرے خان صاحب ختم نہیں ہوندی تیری چودراہٹ تیرا تکبر بولیا کر حضور دی حق جب ساری دنیا تیرے حق جب بولے جے حضور نہ بولے تو دوزخ جائیں گا ساری دنیا تیری دشمن ہو جائے حضور تیرے حق جب بولے تو جنت جائیں گا اگے پیچھے بول دے تھک دے نہیں تھے جدو مولوی آکے سبحان اللہ سنساز نا مولوی دے آکے سبحان اللہ نہیں آکھنی کیونکہ مولوی تے جہنمی ہے ان کل خانی میں تنو کو جاتا نہیں میں قربان کرا اس مٹی تو ساری کائنات نہیں ہو جملہ کہنا میں جنت قربان کرا اس خاک تو جڑے ذرے حضور دے وجود نال آج بھی لگے ہوئے میں میرے محبوب علیہ السلام تے دعائی کر دے رہنے ہیں دل کر دے مدینے ٹر جاواں تے تیبہ دیاں ہون گلیاں دل کر دے مدینے ٹر جاواں تے تیبہ دیاں ہون گلیاں ای جو میرے دل دیاں چاواں تے تیبہ دیاں ہون گلیاں دل وچ پیار نبی دا
سبز گنبد دے چھاویں بہ کے نعتاں پڑھ پڑھ کے آقا نو سناواں نعتاں پڑھ پڑھ کے آقا نو سناواں تے طیبہ دیاں ہون گلیاں طیبہ دیاں ہون گلیاں اُتے ملدا ہے زمزم پانی اس پانی دی بھی عجب کہانی میں بھی رج رج کے پیاس بجھاواں تے طیبہ دیاں ہون گلیاں اے طیبہ دیاں ہون گلیاں آقا جا رہے نے محبوب تو جہاں جا رہے نے صاحب قرآن جا رہے نے والضحیٰ دے چہرے والے جا رہے نے واللیل دیاں زلفاں والے جا رہے نے بازا کاجل والے جا رہے نے ختم نبوت دے تاج والے جا رہے نے میاں سارے جہانہ دے راج والے جا رہے نے میں تو انہوں چیک بھی نال کرنا ہے بیٹھے ہو یا میرے معزز سامین حضور جا رہے نے پیچھے صحابہ کھڑے نے تے ایک صحابی بولیا اس آکھیا تو انہوں ایک منظر بھی کھاواں انہاں کہہ جی بھی کھاؤ او کون جا رہے ہیں حضور جا رہے ہیں کہنے لگا آواز مارا انہوں دے منہ تے ہاتھ رکھ دیا تینوں پتہ نہیں انہوں آواز نہیں مرین دی تینوں پتہ نہیں اس نے اچھی صد نہیں مرین دا اس کا پتہ میں کیوں آواز نہیں مارنے اللہ دا قرآن کہندہ ہے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون اس وقت کے ایک بار بلا مولا سرکار دے بوہے تے اچھا دسو بھی دعا چنگی ہے جی ہولو بولے ہو حضور دے بوہے تے جانا چاہندے ہو پھر ذرا سارے آنکھو ایک بار بلا مولا سرکار دے بوہے تے پھر جان نکل جاوے دربار دے بوہے تے پھر جان نکل جاوے دربار دے بوہے تے اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن اللہ نے فرمایا ہو ضائع عمل جاسن کیوں کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے جاگ دے رہنا اگلا جملہ کدے ہمیں اتو آواز نہ گزر جائے جنہوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے جنہوں نسبت پاکاں دی مل جاوے او جنتی ہے توجہ ہمیں کتا ہوئے بیٹھا کوئی غار دے بوہے تے ہمیں کتا ہوئے بیٹھا ہمیں کتا ہوئے بیٹھا کوئی غار دے بوہے تے ایک بار بلا مولا سرکار دے نسبت چنگی ہونی چاہیے آواز مارا لگا نہیں مارنی کہنے لگا میں نو پتہ آواز نہیں ماری دیاں وچ گل ہو رہے کہنے لگا سنا انہیں کہا میں آواز ماراں گا یہ ہن سمجھو نوانے جنہیں میرے والے بیکھنے میں آواز ماراں گا یا رسول اللہ
حضور انج ویکھن گے او دیاں زلفاں ہلن گیاں ساڈا دل ہل جائے گا انج ویکھن گے انج کرن گے تے جدوں میرے نبی دی زلف ہلے گی دوستا قسم خدا دیئے اتنی جنت دی چھاں تھلے بہن دا مزہ نہیں جتنا زلف مصطفیٰ دی چھاں دا مزہ ہے کیا زلف مصطفیٰ ہے بھئی کیا زلف مصطفیٰ ہے کیا زلف مصطفیٰ ہے جنہوں سایہ زلف دا مل جائے ہون پتہ نہیں ایک جملہ انہوں مدنی صاحب سمجھ آنا ہے جنہاں دے سناختی کارڈ تے رشوت دے کے پیو نے لکھے ہویا سارے انہوں نے انہوں آئے گا جب ابا ایک نمبر ہویا جڑا نبی دی زلف دی چھان تھلے بہ جائے اسی اود تو قربان جائیے تے جڑا نبی دے موڑیاں تے بہ کے زلفہ مہارا بنا لے نہیں سمجھ آئی میں کیا یار جڑا زلف دی سائے تلے بہ جائے او دا مقابلہ کوئی نہیں تے جڑا موڑیاں تے بہ کے زلفہ مہار بنا لے اس حسن دی کون ریس کرے حسین دی کون کرے اجے بھی سبحان اللہ نہیں آئے تو میرے خیال مڑ آمنی قیامت تک کائیں یقین لگ پتہ لگ کے میں نواج ہندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائنے کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فینے دو پھل دنیا وچ انج دے بینے جڑے میرے نبی دے دل دا چینے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین توحید خزانہ مخفی ہے حسین دے گواڑی بولے آئے یزید دے گواڑی چپ روے آئے توحید خزانہ مخفی اندہ محرم راز حسین اچھا تسی ان کرو بھائی جان لمحے پہ جاؤ میں مرتد ہوتے پڑھ دے جڑا بندہ حسین بھی انج نہ سونے ماشاءاللہ اپنی قسمت نواز توحید خزانہ مخفی اندہ محرم راز حسین عدل انصاف دی کرسی نو کتا سرفراز حسین ایو جئی نماز نہ پڑی نمازیاں تے جیو جئی پڑی نماز حسین نمازیاں دا تے نماز دا ناز حسین نماز ہے ناز نمازیاں دا تے نماز دا ناز حسین قیامت تک ود یاد کرے سو تے جیو جئی دتی نیاز حسین سجدے بل احیادا آنکھوں لیا راز حسین حسین تے کو حسین آنکھاں حسین تے کو حسین آنکھاں حسین وچ بھی او گال کئی نہیں جمیل آنکھاں تے اودے وچ بھی تڑی تبادہ جمال کئی نہیں حسین حسین او عروج حسین او عروج کر جاؤ مطا کہنے پتہ لگے حسین نہیں بول دے بہنے حسین نانے دا وجود حسین او عروج جیتے زوال ویلے بھی زوال کئی نہیں میرے معزز سامین دور چلا گیا عرض کر رہا سجیڑا زلفاں پکڑے تے کدی نبی سجدہ کرے تے اتے پہ جائے نالے زلفاں نالے کھیڑے واہ حسین تیرے مقدران دے کو مقابلہ کر سکتا ہے
واہ صدیق تیری عظمت بھی کوئی مقابلہ کر سکتا ہے؟ کسی نو نبی چاہی جاندہ ہے، کوئی نبی نو چاہی جاندہ ہے۔ تو میں بہت دور چلا گیا، حضور دی محفل لگی ہوئی، حضور نے وضحا والا چہرہ چکیا، فرمایا لوگو تانوں جنت دا درمیان ابوا ویکھن دا شوق ہے؟ سارے صحابہ کا جی یا رسول اللہ، فرمایا ایتھے بیٹھ کے تانوں میں جنت دا درمیانی دروازہ بھی کھانا ہے۔ آقا جلدی ارشاد فرماؤ، فرمایا کر جاؤ اپنے باپ دی زیارت کر لو، جس باپ دی زیارت کر لئی سمجھے میں جنت دا درمیان اللہ دروازہ ویکھ لے۔ دکے نہیں مارنے ماں باپ، گالا بھی نہیں کرنا ماں پیو، یہ بھی نہیں آکھنا بابا چپ کر، بندیاں نو گل کر لینے، باپ بھائی باپ پیو بندہ نہیں تو تو بندہ ہے، پیو بتاؤں تے ماں توری۔ اگر باپ بندہ نہیں ہے تو بندہ کدوں ہے؟ تو کدی پتر پیو نو آدم کدھا آپ بندے آلی گالی بابا کیتی کاری، اس لئے اسمان نہیں پھٹ جاندہ جدو پیو دا کلیجہ پھٹ جاندہ کہ میرا پتر میں نو کہہ رہا ہے، کدی بندیاں طرح بھی بولیا کر، ابا کدی سسرا بولیا کر، واہ اے پترہ تیرے پتر ہون تو بھی سکتے اس لئے تا نہ ہی ہوئے چنگا جڑا پیو نو بری محفلے جا کے ابا ادھر بندے طرح بول کے بندے بیٹھے ہوئے، اس ویلے پیو ہوندہ جڑا وعدہ جیندیاں مر جاؤں۔ تو ایو جا بدنصیبین پوری زندگی پیو نو ایک سیب نہیں لیا کر دیتا تھا، جدو کل خانی ہوندی ہے آولی دو تراتا ہے مانا سیب پایا پوئے ہوندن، دنیا واسطے سیب ہے پیو واسطے زندگی ایک سیب ہی کوئی نہیں، اس طرح کوئی نہیں لگا، پیو نے کھوایا کوئی نہیں ہو تو سانو کھوائی بیٹھا، زندگی جی پیو نو ایک کیلا نہیں لیا کے دیتا، اس آدھر یا پوتر امبا نا موسم آگیا 2 کلو آمب لئی آمی، ایک آمبر پیو نو نہیں کھوا سکیا، تو جس دوار پیو فوت ہو گیا تو کل تک کیتے سے تو دوار ماشاءاللہ کو 10 من آمب کٹ کے مولوی دا گرک کی بیٹھا ہے، پیو آدھا سوا مولوی میرنا دا تو چنگا نکلو میں ترسدہ کہ ہاں تیرے ٹرے بھرے پہ ایو جی سچیاں گلنا شبیر عثمانی کریں دا اور کوئی نہیں کریں، خدا دا واسطے زندگی پیو دی قدر کرو، پیو نو زندگی سوڑ لے کر نہیں دیتا، تے مولوی نو بند نوا سوڑ لے کر دیتا، امن پالوے آئے جی جمعے والی دیوار تا کہ میرے پیو نو ثواب ہوئے تھے، انہوں دے میں یاد عذاب ہونا، پیو نو کپ چولا نہیں لے کر دیتا، پیو نوا خسا مگیا نہیں لے کر دیتا، تے مولوی نو تلے آلی جتی دیتی بیٹھے اب نو ثواب ہو سی، باپائی مولوی بدا ہے، یہ مولوی ہے کہ لیٹر باکس ہے، باپ دی خدمت کرو، آپ کرو اپنے ہتھا نال کرو، ماں دی خدمت کرو اپنے ہتھا نال کرو، بات دے آنسو مگر مچانے آنسو میرا نک نہیں بجدا، تو برادری نو راضی کیتا ہے تو نبی نو راضی نہیں کیتا، لوگ کیا اکثر میاں کہ 2 دے کا گھٹ گئیاں، باپ دی خدمت کی کرو، بہت دور چلا گیا، عرضے کر رہا سا دوستو، حضرت حمزہ نے ماریا یاد ہی نہیں، کوئی نہیں یاد کدو لے گیا، بس گال مقدی پہ جون، حضرت حمزہ نے جا کے مارے ابو جال نو، خبردار میرے محبوب نو میرے بھتیجے محمد نو کیوں ہے جیسی کلمہ نہیں پڑھیا، انڈی لوارس ہے، انڈا اسی نو ملکڑ چھڑ دیتا، باپ فوت ہو گیا ماں فوت ہوگی کہ تیرے جیسا بدتمیز بندہ محمد کی گستاخی کرے، خبردار ایک گل کہہ کے نہ میرے وال بھی کیا ہے، حضور وال سدھا حضرت حمزہ چلے گئے تو کہنے لگے بھتیجا محمد خوش ہو جا، صلی اللہ آواز نہیں آئی، صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا خوش ہو جا، تیرا بدلہ لے آیا، آجو دا خون کٹ آیا، سر پاڑ آیا، تے میرے محبوب علیہ السلام ہو رو پے، ہون کیوں رو نہیں سونیا، میں بدلے لین نہیں آیا، میں خون کڈن نہیں آیا، میں بدلے لین نہیں آیا، میں تے معاف کرن آیا، اجا بھتیجا خوش ہو جا، فرمایا کسی دا سر پاٹ جائے میں خوش نہیں ہوندہ، کوئی بغیر کلمے تو مر جائے میں خوش نہیں ہوندہ، کوئی بغیر ایمان تو ٹر جائے میں محمد خوش نہیں ہوندہ، کوئی بغیر قرآن تو ٹر جائے میں محمد خوش نہیں ہوندہ، کوئی دوزخ ٹر جائے میں خوش نہیں ہوندہ، اچھا بھتیجے دس تو کیویں خوش ہونے، میں تو کلمہ پڑھ لے میں خوش ہو جاواں گا، تو
کلمہ پڑھ لے میں راضی ہو جاواں گا۔ ادا معنی ہے کوئی کلمہ پڑھے نبی راضی ہو جاندہ ہے، کوئی تلاوت کرے نبی راضی ہو جاندہ ہے، کوئی نماز پڑھے نبی خوش ہو جاندہ ہے، کوئی یتیماں نو کجے نبی خوش ہو جاندہ ہے، ماں باپ دی عزت کرے تے نبی خوش ہو جاندہ ہے۔ اس لئے میرے دوستو اللہ نو راضی کرو، نبی نو راضی کرو، ورنہ تسبیح پھری تے دلی نیوں پھریا تے کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا بس کریے کیا سنا دئیے جی علم پڑھیا تے ادب نیوں سکھیا تے کی لینا علم نو پڑھ کے جم دے نہیں باہو ہمیں لال ہوگن کڑ کے زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستان کہتے کہتے دوستو